پٹرولیم مصنوعات دی قیمت وچ 5 روپے کمی کر دتی۔ پٹرول تے ڈیزل 5-5 روپے فی لیٹر سستا ہو گیا۔ پٹرول دی قیمت 409 روپے 78 پیسے ہو گئی۔ ڈیزل دی قیمت 409 روپے 58 پیسے تک آ گئی۔ پٹرولیم ڈویژن نے نوٹیفکیشن جاری کر دتا۔ نویاں قیمتاں دا اطلاق اج توں ہو گیا، اگلے ہفتے تک رہوے گا۔ عید قربان دے نیڑے آندیاں ہی تاجراں دی سنی گئی۔ پنجاب وچ مارکیٹاں اتے عید ویلے دی پابندی مک گئی۔ مارکیٹاں رات دیر تک کھلن دی اجازت دے دتی گئی۔ 1 جون تک دکاناں 8 وجے دے بعد وی کھل سکن گیاں۔ ٹرمپ ایرانی جوہری پروگرام 20 ورھیاں لئی معطل کرن تے من گئے۔ چین توں واپس امریکہ جاندیاں طیارے وچ آکھیا، ایران دا جوہری پروگرام 20 ورھیاں لئی معطل کرن تے کوئی اعتراض نہیں۔ ایران دا عزم حقیقی ہونا چاہیدا ہے۔ چین تے امریکہ نہیں چاہندے کہ ایران دے کول ایٹمی ہتھیار ہون۔ چینی صدر شی جن پنگ چاہندے نیں آبنائے ہرمز کھلی رہوے۔ تائیوان توں متعلق چین نال کوئی وعدہ نہیں کیتا۔ ایران نال جنگ بندی پاکستان دے کہن اتے کیتی۔ اسلام آباد مذاکرات اجے ناکام نہیں ہوئے، پر ایہہ امریکی رویے دی وجہ توں مشکل مرحلے وچ نیں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی پریس کانفرنس، آکھیا، ایران توں افزودہ یورینیم دی منتقلی دی روسی پیشکش تے شکر گزار ہاں، تاہم افزودہ یورینیم دی منتقلی اتے غور نہیں ہو رہیا۔ پنکی the brand ہی ہوندا پھندا بنے گا۔ ایڈیشنل I جی کراچی آزاد خان دی نیوز کانفرنس، آکھیا، ملزماں دے فون دا فارنزک کرایا گیا۔ پنکی دے موبائل توں 869 نمبر ملے، 132 کراچی دے نمبر نیں۔ اس نیٹ ورک وچ افریقہ دے لوک وی نیں، عورتاں لاہور وچ نیں۔ اسی اس کیس which صرف کراچی تک محدود نہیں۔ ڈرگ کوئین عرف پنکی دے تہلکہ خیز انکشافات۔ تحقیقاتی رپورٹ دے مطابق انمول پنکی نے آکھیا، رانا ناصر تے رانا اقمر سابق شوہر نیں، دوواں پولیس افسر سن۔ ماڈلنگ تے اداکاری دے شوق وچ 2006 وچ لاہور شفٹ ہوئی۔ سابقہ شوہر رانا ناصر نال ملاقات وی فلم ڈائریکٹر دے دفتر وچ ہوئی۔ رانا ناصر نے مینوں اپنے منشیات فروش گینگ دا حصہ بنایا۔ پیسیاں دے لین دین لئی سمیر نامی شخص دے ناں اتے بینک اکاؤنٹ کھولیا۔ مختلف شہراں وچ بارش، ڈی جی خان، ملتان تے چیچہ وطنی وچ بدل وس پئے۔ این ڈی ایم اے دی اج تے کل بارش تے ژالہ باری دی پیشگوئی۔ اسلام آباد، پنجاب تے سندھ وچ تیز ہواواں دے نال بارش متوقع۔ گلگت بلتستان، آزاد کشمیر وچ وی گرج چمک دے نال بارش دا امکان۔ شمالی علاقہ جات وچ سیلابی ریلیاں تے لینڈ سلائیڈنگ دا خدشہ۔ مشرق وسطیٰ دی صورتحال اتے برکس ملکاں وچ اختلافات، اجلاس دا مشترکہ اعلامیہ جاری نہ ہو سکیا۔ بھارت نے چیئر اسسٹمنٹ جاری کر دتی۔ برکس وزرائے خارجہ دا غزہ وچ سیز فائر دا مطالبہ۔ بحیرہ احمر، باب المندب وچ جہاز رانی دے تحفظ اتے زور۔ ہزاراں یہودیاں دی مسجد اقصیٰ دی بے حرمتی، مسجد دے احاطے اتے دھاوا بولیا، اسرائیلی وزیر وی نال سن۔ اسرائیلی جھنڈا لہرا کے نسل پرستانہ نعرے لائے۔ سعودی عرب دی مسجد اقصیٰ وچ اسرائیلی کارروائیاں دی مذمت۔ عید الاضحیٰ توں پہلاں لاہور وچ ست مویشی منڈیاں قائم۔ بکرے تے گاواں دیاں قیمتاں پچھلے ورھے دی نسبت کئی گنا ودھ گئیاں۔ ودھدیاں قیمتاں دی وجہ نال خریدار تے وپاری دوویں پریشان۔ لاہور دیاں مویشی منڈیاں وچ پچھلے ورھیاں دی نسبت بہتر انتظامات۔ کراچی دے علاقے بفر زون وچ وچھا نالے وچ جا ڈگیا، ریسکیو نے مشکل نال کڈھیا۔ پاک بنگلہ دیش دوجا ٹیسٹ ٹاکرا سلہٹ وچ میدان سج گیا۔ پاکستان دا ٹاس جت کے پہلاں فیلڈنگ دا فیصلہ۔ سلہٹ وچ بارش دی پیش گوئی۔ میچ متاثر ہون دا خدشہ۔ قومی ٹیم they head coach Sarfraz Ahmad دا آکھنا ہے، ڈھاکہ ٹیسٹ نوں بھل کے اگے ودھنا چاہندے ہاں، وکٹ تے موسم ویکھ کے تبدیلیاں دا فیصلہ کرن گے۔ پاکستان ویمنز نے زمبابوے نوں T20 series وچ وائٹ واش کر دتا۔ مہمان ٹیم نوں یکطرفہ مقابلے دے بعد 133 رنز توں شکست۔ 224 رنز دے ہدف دے تعاقب وچ زمبابوے ویمنز ٹیم 90 رنز بنا کے ڈھیر ہو گئی۔ خاتون اول آصفہ بھٹو میچ ویکھن آئی، کھڈاریاں وچ انعامات تقسیم کیتے۔ تے سپیشل اولمپکس نیشنل گیمز وچ میڈل دی دوڑ، 10 گولڈ میڈل دا فیصلہ آ گیا۔ پاکستان سپورٹ کمپلیکس اسلام آباد وچ مقابلے جاری۔ B+100 metre race عادل خان نے جتی، 400 میٹر ویمن ریس سعدیہ جنید دے ناں رہی۔ 400 میٹر دوڑ وچ کے پی دے باسط علی نے گولڈ میڈل جتیا، پنجاب دے عادل نے سلور، فیڈرل دے واصف نے برانز میڈل جتیا۔ منی جیولین تھرو وچ گولڈ میڈل علیشبہ کریم دے ناں رہیا۔